کھول کے سننا جڑے ساڑھے بارے یوں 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 کر دیں جی ویکھیا لبیک والے نہ کی ہویا ویکھیا کڑیاں لگ گئیاں ویکھیا جیلاں وچ چلے گئے توبہ کرو میں آکھا تینوں پتہ ہی کوئی نہیں میدان عہد تے میرے آقا و مولا خود جلوہ گر سن دس اتھے کیڑا صحابی سی جڑا زخمی ہون تو بچیا 700 وچوں کیڑا سی جڑے زخمی ہون تو بچے 70 71 تے شہید ہو گئے تے حضرت امیر حمزہ دا جگر تے کلیجہ اگلے کر لیا عبداللہ بن جاش تے نک کن کٹ کے مونج وچ پرو کے لوگاں گلے وچ پا لے کیوں جی اتھے کوئی رہا خود رسول اللہ نو لوگ آئے تھے تو پھر کی کمیں گا اتھے اے بولی تو منافقاں دی یہ جدو مسلمانہ تے اوکھا ویڑ آوے تے منافق تاندے دے دے ہوندے جدو مقام شہد تو عبداللہ بن ابی 300 بندے لے کے واپس چلا گیا نا تے میدان عہد صحابہ اتنے شہید ہو گئے زخمی ہو گئے تے وہ کہنے لگے الذین قالوا لاخوانہم وقعدوا لو اطاعونا ما قتلوا وہ کہنے لگے تینوں نو کنے کیا سی میدان عہد جاؤ اسی واپس نہیں آ گئے اسی بچ نہیں گئے اے تانے تو حضور منافقہ دا کام میں دینا کلمہ پڑھن تو بعد کہے کہو اسی بد نصیب ہیں یارہ پیچھے رہ گئے خوش نصیب تو حسن جنہ ختم نبوت تے ناموس رسالت دی خاطر ہتھکڑیاں لوائیاں لبیک لبیک